دعوے کرنا عشق رسول تے ہو رہے میں آکھا کلندر تیری قبر ہوتے لکھاں سلام ہوون تو سارے اندے منہ بن کے چلا گیا جڑے کہندے نا ہم بھی عاشق رسول ہیں اقبال کہندا عاشق رسول وہ ہوگا جس کے اندر سوز صدیق تے علی جاؤ ذرہ عشق نبی از حق طلب اور سوز صدیق و علی از حق طلب ایک تو کو عشق رسول نہیں نا تے لبیک دے خلاف بک بکا بند کرو ساڑے خلاف جو کچھ کر دیو بند کرو اے ساڑے گاٹے نہ لگو جس کے رسول کوئی نہیں تے رب کو منگو لیکن سوز صدیق و علی از حق طلب ہاں عشق رسول دے نال سوز صدیق تے علی والا ہونا چاہیے ہاں صدیق تے علی والا سوز ہوئے میدان حدیبیہ ہوئے تے صدیق اکبر گل او کر جان کہ قیامت تک لوگ انجی وقت روان بھائی گل صدیق اکبر کی تھی تے میدان حدیبیہ ہوئے تے حضور فرمان علی ہو یا علی تے علی مرتضیٰ کورن حضور گردن تے کٹ سکتی تو آڈیا لکھے ہویا نا علی نہیں مٹا سکتا